البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت عبد کی ہر قوم کہہ رہی ہے، ہمارا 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 حسین ہے، یہ ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نہ سب پڑھیے، صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ مرکزی محفل ذکر پائنتن پاک اور شہیدان کربلا آپ دی ظفر وال دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانیان لسانی ساؤنڈ ظفر وال دی تمام انتظامیہ عمران فلیکس ظفر وال دی تمام انتظامیہ عزیزم جناب محمد عمران صاحب محمد چاند محمد عابد اور انہ دے دیگر معاونین جڑے سالہ سال تو اس محفل مبارکہ دا عظیم و شان اہتمام فرما کے
مینوں اور آپ احباب نوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اطہار دے ذکر دا موقع میسر فرما رہے دعا گوہاں کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں شہیدان کربلا چ گزاریاں اللہ انہاں راتاں دا صدقہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوات جتنے احباب تشریف لے کے آئے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے پچھلے سال بھی میں حاضر ہونا سی وقت ہو گیا مگر اچانک میری طبیعت بہت شدید ناساز ہو گئی جس وجہ تو میں حاضر نہ ہو سکیا مگر نوجوانہ نے احباب نے انتظامیہ نے میرے کو واقعی ٹائم لیا سی مگر شدید میں ہارٹ پرابلم سی دل دا مسئلہ سی ڈاکٹر منع کی تھا کہ تسی نہیں جا سکتے تو اس واسطے میں حاضر نہ ہو سکیا تو سیانے لوگ کہندے نے کہ پانی پرن بٹیاریاں تے رنگا رنگ گھڑے پر یا اس دا جانیے جس دا توڑ چڑھے تو آج توڑ چڑھ گئے الحمدللہ میں حاضر ہو گیا بھائی وقت دی قلت ہے میں بات بلا تمہید شروع کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نوں مردہ نہ آکھیا جے بل احیاء فرمائے بلکہ زندان ولیکن لا تشعرون تسانو انہاں دی زندگی دا شعور نہیں اس آیت مبارکہ چا اللہ نے شہید دی زندگی دا ذکر فرمایا اور فرمایا کہ شہید نو مردہ نہیں کہنا اور دوسری آیت مبارکہ سے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بل احیاء عند ربهم یرزقون فرمایا کہ زبان الکہنا تو درکنار اپنے ذہن چ تصور تے خیال بھی نہ لے کے آیا جے کہ شہید مر گئے فرمایا او زندانے انہاں نو کھاون نو اللہ دی بارگاہ چ رزق بھی عطا کیتا جاندا ہے اللہ نے فرمایا شہید زندہ مردہ نہیں کہنا عرض کی یا اللہ سی مان گئے شہید زندہ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک مومن او ہوندا جڑا قرآن تے بھی ایمان لے آوے تے قرآن تو پہلے جڑی اللہ نے کتابہ نازل فرمائیاں انہاں تے بھی ایمان لے کے آوے ساڈا ایمان ہے کہ قرآن سچی کتاب ہے اسی مان گئے کہ یا اللہ شہید زندہ اسی مردہ نہیں کہندے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں تلواراں دو قسم دیاں ہوندیاں ایک لوہے دی تلوار تے ایک عشق دی تلوار فرق یہ کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیں دیئے مگر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیں دیئے اس آیت جا اللہ نے یہ نہیں فرمایا کہ جنہیں لوہے دی تلوار نل قتل ہو جامن صرف اوہی زندانے بلکہ جڑے لوہے دی تلوار نل او دی راج قتل ہو گئے او حسین علی مقام بھی زندانے تے جڑے او دے عشق دی تلوار نل شہید ہو گئے داتا علی حجویری بھی زندانے تے بابا فرید بھی زندانے فرمایا شہید نو مردہ نہیں کہنا یا اللہ اسی نہیں کہندے مگر میرے اور تہاڈے ذہن چ سوال آ سکتا ہے کہ کیویں زندہ ہے روح تے جسم دی جدائی دا نام موت ہے شہید روح تے جسم دی جدائی بھی ہوگی سر تن تو جدا ہو گیا او دے تے موت وارد ہو گئی او دی بیوی بیوہ ہو گئی بچے یتیم ہو گئے مال وراثت تقسیم ہو گیا جنازہ پڑیا قبر بنائی یا اللہ پھر بھی زندہ ہے کیویں زندہ ہے میرے اور تہاڈے ذہن چ خیال آ سکتا ہے کیویں زندہ ہے کونین دیوالی نے فرمایا قرآن اہل بیت دے نال تے اہل بیت قرآن دے نال نے یعنی جے تینوں اہل بیت دی سمجھ نہ آوے تے قرآن پڑھ کے تینوں نبی دی آل سمجھ آوے گا تے جے قرآن دی سمجھ نہ آوے تے نبی دی آل دے بوئے تے آ جا اے تینوں قرآن سمجھ آون گے میری ملت نوجوانوں میں تساں کسی قاری کسی حافظ کسی عالم کو قرآن پڑھیا پر حسین نے تو اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ اللہ فرماتا ہے کہ کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو پوچھیا کرو یہ نہیں فرمایا اہل علم کو فرمایا اہل ذکر کو پوچھیا کرو تے مولا علی فرماتے نے نحن اہل ذکر فرماتے نے اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں پتہ چلے آج کسی چیز دا علم نہ ہوئے پھر نبی دی آل کو پوچھیا جاوے گا آؤ کربلا چلیے تے امام حسین کو پوچھ کے آئیے قرآن کہتا شہید زندہ ہے اسی
بن کے زندہ ہے پر سمجھ نہیں آ رہی کیویں زندہ ہے کہ نبی دے دو ترے ذرا سمجھاویں کیویں زندہ ہے بڑا قرآن بھائی ظفر والے میں پچھلے سال نہیں آیا تے اس سال آیا 2 سال ہو گئے میں 2 سال والی تقریر کرنی ہے تو تساں 2 سال والی سبحان اللہ کہنی ہے یہ تساں انج دی سبحان اللہ کہنی تے مینوں انج دی تقریر بھی آوندی ہے میں اردو لیکچر بھی دے لینا سوکھا جا کام نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا جے واقعی تقریر سننی ہے اپنا تے نال دے ہاتھ چوکے انی اونچی سبحان اللہ فرماؤ مدینے اسٹیج والے سارے آمین کہنے میں دعا کرنا یا اللہ جڑا اونچا سبحان اللہ فرمائے اسے سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا آخی راتی ذکر حسین ہوتا رہا میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رضا فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے فرمایا شہید زندہ مردہ نہ آیا کھیا جے عرض کی دیا اللہ اسی نہیں کہندے زندہ ہے اسی نہیں کہندے مردہ ہے تو فرمایا زندہ ہے اسی من گیا زندہ ہے عرض کی دیا اللہ پر مردہ ہے آپ ویکھیا جنازہ بھی پڑیا قبر بھی بنا دیتی بچے بھی یتیم ہو گئے بیوی بھی بیوہ ہو گئی ادا مالے بھی راست بھی تقسیم ہو گیا عرض کی دیا اللہ پھر بھی کہنا زندہ ہے اسی من گیا زندہ ہے پر کی میں زندہ ہے جدو کربلا دا میدان آیا یزیدی امام حسین دا سر اتار کے جا رہے میدے دینوں کے سر لٹک جائے دیکھے حسین دے لب پہ ہل دینے کان لا کے سنے آؤ عبادائی وسیالم الذین ظلمون ایامنا قلبی انقلبون حسین دے لبا جو قرآن پڑھا دیا عبادائی فرمایا دنیا بانے ہو میرا نانا سچا نبی جے قرآن سچی کتاب ہے اللہ کے اندر شہید زندہ ہے فرمایا نے دیتے قرآن پڑھ کے دسنا چاہنا میں شہید بھی جے زندہ بھی آوے کو شہید بھی جے زندہ نہیں سمجھ آئی تو میں وضاحت کر دیں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کو شہید نہ ہو جائے جنہوں لگدا میں کمائی تے پالنا چپ رہے جنہوں لگدا محمد یال دے صدقے تے پالنا وہ بولے سبحان اللہ اے شگن میرج حال ہے ایتھے شادیاں ہی ہوندیاں نے اج میلاد تے محمد دے 2 طرح دی محفل ہے ایتھے جیڑا بھی دولہا تے دلہن آوے تے جیڑی بھی برات آوے انہاں نو سبحان اللہ دی آواز دیوارہ تو سنائی دے وے انہاں نو پتہ لگے تھے محمد دا میلاد ہوندا سننی سبحان اللہ کہہ کے جان دے شہید بھی جے تے زندہ بھی جے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی اجازت ہوئے تے در ترجمہ پیر باہو کل کروا کے دیواں اسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی ہاتھ چاہ کے بولو پتہ لگے جوندے جاگ دے نبی دے نوکرہ چ بیٹھا عارفان دے سلطان نے فرمایا آپ فرما دینا عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے مننے آیا وہ عشق نہ چھوڑنا تے مکھے نہ موڑنا پمیں سے تلوارا کھنے آئے
شہید ول ویکھنا او راز مہیدہ او تے جاشن اسے بننے آئے سچا عشق حسین علی دا باہو او سر دیوے راز نہ پنے جڑے محرم راز حقیقت آندے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو اخفاء الاسرار من الابرار سر دیوے راز نہ پنے ہو سر دیوے راز نہ پنے ہو شہید زندہ ہے شہید خون دا قطر زمین تے ڈگن تو پہلے پہلے اللہ انہیں جنت چو دا مقام بکھا دیتا ہے جدو جنت چا آن گے نا نمازی تے اللہ فرما گا نمازیو کیسی میری جنت نمازی کہنے گے یا اللہ بلے بلے کیا سونی تیری جنت ہے اللہ فرما دا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرما دا تُسی جو چاہو جنت چو اوئی موجود ہے یعنی جو منگو جو چاہو سبحان اللہ ہم تسی آپ ہی سوچ لو تسی تے میں کی چاہ سکنے ہو اللہ فرماندہ جو چاہو جنت او ہی موجود ہے اللہ نمازیاں نے فرما گیا نمازیوں کیسی جنت کہنے گے کیا بات ہے سجدیاں دے مول پہ گئے آمان گے نا حاجی تے اللہ فرما گا حاجیوں کیسی لگی جنت کہنے گے یا اللہ اساں تے انج دی سوچی بھی نہیں سی اتنی پیاری تیری جنت ہے جدو آمان گے نا سخی اللہ فرما گا کیسی جنت کہنے گے کیا بات ہے یا اللہ تیری جنت دی لطف آگئے جدو آمان گے نا شہید اللہ فرما گا شہیدوں کیسی جنت تے شہید کہنے گے ٹھیک ہی ہے پر او مزہ نہیں اللہ فرمائے گا تُسی کی چاندی ہو کیڑا مزہ تے لطف ہے جڑا میری جنت چ بھی نہیں شہید کہنے گے ٹھیک ہے پر وہ مزہ تے نہیں نا اللہ فرمائے گا چاندے کی ہو شہیدو چاندے کی ہو شہید کہے گا یا اللہ ایک ایک باری پھر زندگی دے ایک باری پھر میں نو زمین دے بیج دے ہوئی میدان کارزار ہوئے دشمن بھی تلوار ہوئے گردن دے بار ہوئے تیرا دیدار مزہ سی نا او جڑا تلوار گردن تے آئی تے تیرا دیدار ہویا او لذت تیری جنت جو کوئی نہیں کدے پھر بھیجے نا پھر تیرے نا تو قربان ہو کے آؤں تے جے عام شہید دا اے مرتبہ تے اسی تے دے واسطے ہیں جڑا سید الشہداء ہے جڑا سارے شہیدان دا سردار ہے اسی او دے ذکر واسطے آیا انہیں نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے دسیا انج شہید زندہ جے انج زندہ جے ہن کیڑا کیڑا گھروں ذکر حسین کرن آیا ہے تے کنوں لگدا ہے میں جدو قیامت نو اٹھاں تے میرا نام حسین دے غلامہ چ لکھیا ہوئے او بندہ ہاتھ کھڑا کر کے بکھاوے ہاتھ ایتھے ہی رکھیا جے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا اچھا نیچے کر لو بھائی ہن میں ذکر حسین کرن لگا عمران صاحب میں اے ہاتھ اس واسطے کھڑے کرانے کیونکہ مینوں پتہ ہے نا صبح تواڈے کولوں پوچھنا ہے کہ آسی صاحب کیوں ہاتھ کھڑے کرائے تے میں آپ ہی دس جاواں مینوں یاد آ گئی ایک مائی او جڑی مصر دی مائی سی نا تے او منڈی لگی تے مائی منڈیاں نوں آکھے رش بڑا ہٹو بچو وے رستہ بناؤ منڈے پوچھا مائی کدھر کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے آکھیا ویکھدا پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہاں آکھیا اماں تینوں پتہ ہے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری مولانا غلام رسول عالم پوری فرماتے ہیں شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری مائی کہنے لگی اچھا تے کہنے لگا مائی جے تو آئی گئی ہیں تکا دے تو خریدیں گی کہنے لگی پتر میں اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہیں انہیں آکھیا ماں تیری ساری دولت ہے کنی کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساری لے آئی ہیں منڈا کہنے لگا مائی یوسف کو اٹیاں تے وکدا ہے تے مائی رو کے کہنے لگی یوسف اٹیاں تے نہیں وکدا پر میں اس تو آئی ہیں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا
جتھے خزانیاں والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام ہی آوے گا. میں اس تو ہاتھ کھڑے کرائے نے آؤ ذکر حسین کریے. جدو قیامت نو لسٹ بننی ہے نا حسین تے غلاماں دی او جتھے کربلا والیاں دا نام آوے گا وچ کدھر اٹیاں والیاں دا نام ہی آوے گا. ہن میں پڑھن لگا خیر البشر کی آنکھ کا تارا. جب میں کہا نا تارا جنہوں لگ دا نا میری ماں حسین نہیں ہے وہ ایسا کر کے ہاتھ چوکے نعرہ مار کے آنکھیں حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. پھر بولے جب تارا اس جدی ماں حسین نہیں ہے بولے تارا. سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا. تارا ہاتھ چکے کا وہ تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. زہرا کا دل آرام دلارا حسین ہے. ہر دور میں حسین ضرورت عبادت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے. یہ ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا حسین ہے. او ہمارا حسین ہے. ہندو ایک شاعر کہندے اے ابن علی گر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے. پتہ لگیا سارے کہندے ہمارا حسین ہے. میری ملت دے نوجوانوں گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں آؤندی. او دے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر لگے. بیگانے ایک بھی نہیں سامنے پتراں دیاں لاشاں سجے پاسے ویراں دیاں لاشاں کھبے پاسے بتیجے تے بانجیاں دیاں لاشاں تے پیچھے غلاماں دیاں لاشاں تے لاشاں دے ڈھیرے چ کھلو کے نا تے شکوا نہیں کیتا. آسمان وال ویکھ کے پوچھدے نے راضی ہیں نہیں سمجھے تے میں تینوں کربلا دی اخیر سنا دے ماں. اس طرح کر کے آسمان وال ویکھ کے تے پتراں دیاں لاشاں چ کھلو کے تے ویکھ کے فرماندے نے راضی ہیں کہ ہور دے ماں. اتو آواز ہے تو راضی ہیں تو راضی ہیں. عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں عباس دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں. عرض کی دی ربا تو راضی ہے عباد ارجعی الى ربی کی راضیت مرضیہ. اللہ نے فرمایا میری رضا پوچھن والیا تو تے میرے ناتھ مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں. جڑا قیامت تک تیرے ناتھ مر جائے میں او دے تے بھی راضی. جڑا قیامت تک تیرے ناتھ مر جائے زندہ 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 اکھے ہون تے جڑا قیامت تک تیرے نا دا نعرہ مار کے مر جے او تے بھی راضی ہاں. دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے. لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لے آئے. میں تینوں دی زندگی کی عرض کراں سر نیزے دی نوک دے میری ملت دے نوجوانوں یزیدی سر نیزے دی نوک تے لٹکا کے نا کربلا دے میدان چو جدو کوفے وال ٹرے نا آمد نو دی زندگی سناواں. اونٹاں دی کتارے تے سامنے اونٹ پہلے اونٹ دے مہار حضرت امام زین العابدین دے ہاتھے چے تے ایک ہاتھے چے بابا دے سر والا نیزہ ہے. خون باپ دے سر چو پتر دے چہرے تے پہ ڈگ دے. پیچھے محمد دیاں قیدن بن کے اونٹاں دے سوار نے تیاں والے بیٹھے ہو. او جڑا سب تو پچھلا اونٹ سی نا اس اونٹ تے امام حسین دی بیٹی سیدہ سکینہ بیٹھیاں سن. کوفے وال قافلہ جا رہا 14 محرم دی رات امام علی مقام دا قافلہ جا رہا. بیٹی جڑی صبح تے شام بابا دے سینے تے کھیڈن والی ایڈی دور اونٹ تے بیٹھی ہے نا تے
کدے دائیں ہو کے بابا بل ویکھ دیے تے کدے بائیں ہو کے ویکھ دیے کدے بابا دور نظری آ جان سارا دن بچی اس طرح کر کے اونٹ تے بیٹھا بابا دا چہرہ دور تو ویکھ دی رہی پر جدو شام دا اندھیرا چھایا نا تے ایڈی دور تو بابا نظری نہ آئے تے سیدہ سکینہ اٹھ کے اونٹ تے کھڑیاں ہو گئی کدھرے بابا نظری آ جان سکینہ اونٹ تے اٹھ کے کھلوتیاں نا ایک یزیدی نے گزر دیا منہ تے تھپڑ ماریا سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں رات دا اندھیرا چھا گیا تے قافلہ ٹرتا جا رہا سکینہ ریت تے لٹیاں تے رو کے کہندیاں نے بھائی علی اکبر مینوں نال لے جا پکار کے کہندیاں قاسم مینوں نال لے جا پکار کے کہندیاں چاچا عباس میں ڈگ پئی مینوں لے جاؤ کسے دی آواز نہ آئی تے رو کے کہندی بابا کوئی نہیں سندا تسی رک جو سکینہ اور اپنی نال سکینہ لے جاؤ ایک نوجوان در سکینہ بابا آکھیا نا اچانک امام حسین دے سر والا نظر زمین چ کھب گیا یزیدی زور لگاندے نے اکھڑدا نہیں ایک یزیدی آ کے امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہن لگا اپنے ابے کولو پوچھ اے ٹردا کیوں نہیں اے قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا ٹردا کیوں نہیں امام زین العابدین نے ہاتھ جوڑے تے عرض کردے نے بابا تھک گیا ہن کوڑے نہیں کھادے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں بابا کیوں نہیں ٹردے امام حسین دے لباں چ آواز آئی کہ میں ٹرا میری سکینہ ڈگ پئی میں ٹرا میری دھی ڈگ پئی امام زین العابدین دوڑن لگے دوڑیا نہ جاوے پیراں وچ بیڑیاں نے فرمان لگے پھپھی اماں ذرا دیکھیا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب دوڑ کے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ راہ تو دیاں دیر چلے تے لٹیاں نہیں تے بابا بابا کے پیاں روندیاں نے سیدہ زینب نے چکے سینے نال لایا اپنے اونٹ لے آ کے بٹا کے تھپیاں دے دیاں نہیں فرما دیاں نے شالا مرن نا اوے ویر کسے دے تنہون نمانیاں تینا جس بین دو ویر نہ کوئی اس کی دنیا کو لینا نوجوان کوفے دا بازار آیا نبی دیاں کہتن دھیاں جا رہیاں لوگ کوٹھیاں دے چڑھ کے تماشا پہ ویکھ دینے سیدہ زینب نے گودی چ سکینہ نو لٹایا نوجوان ہوئی گلیاں نے جتوں سیدہ زینب کدے شہزادی بن کے گزر دیاں اج قیدن بن کے گزر رہیاں اے بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا تھی عرش خدا دا نالے قبر رسول دی حلی نوجوان کوفے دیاں گلیاں نبی دیال شالا مسافر کوئی نہ تھی وے ایک اکھ جنا تھی پارے تاری مارے اڑانا گواہوں اسی آپے اٹھنے آرے قافلہ کوفے دی گلی چ گزریا تے کمائی وڈیری نا سکی روٹی دے دو ٹکر لا کے سیدہ زینب کو لائی تے روٹی دے ٹکر ہے کر کے نا سامنے تے کہہ لگی بیٹی تو قیدن لگنی ہے پردیساں تے بھکھی لگنی ہے بیٹی روٹی کھا لے شہیدان کربلا دا ذکر سننا من والے گلی ہوئے کوفے دی کوفہ ہے مولا علی خلیفہ بنے تے سیدہ زینب اپنے ابو نہ شہزادی بن کے کوفے آئی انہاں گلیاں چ شہزادی بن کے گزریاں تے لوگاں پھلاں دے اس نال استقبال کیتا شہزادی آئی ہے اج گلی تے ہوئی ہے پر اج پھلاں دی بارش نہیں اج سیدہ زینب قیدن بن کے گزر رہیاں تے ویرہ دیاں لاشاں دے نال گزر رہیاں پتراں دیاں لاشاں لگے آئیاں
تے مائی سکی روٹی دے ٹکر اگے کیتے تے کہدی بیٹی کھا لے او زینب جدا شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو بڑا تاجر تے اے او سخیہ جدے دروازے تے ہر ویلے سوالیاں دی کتارا رہندیاں سن تے امام حسین ورگے سخی نے ایک دن آکھیا زینب انی سخاوت نہ کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چوم کے فرما دیاں ویرا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے وے اج او زینب تے جدے سامنے سکی روٹی تے ٹکر مائی لے کے آئی نا تے آپ رو پئیاں تے رو کے ٹکر ہٹا کے فرما دیا اماں ویکھی کدھر صدقہ ہی نہ ہوئے اسی صدقہ نہیں کھاندے تے نالے فرما دیا اماں اسی کو منگن والے تے نہیں اسی ونڈن والے ہیں مائی بھول کے کہہ دی نہیں دھیے تو کون ہے فرما دیا اماں جڑے کہہ دی ہونا انہوں دیا ذاتہ نہیں پوچھی دیا مائی کہہ لگی میں نہیں پوچھ دی میں نے تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو پہ آندی ہے انہیں مہینے بعد اج پردیساں چ ماں دا نام آیا تے سیدہ زینب دی چیخ نکل گئی رو کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی جدو جبان سا مدینے بسدی رہی میں نبی دی بیٹی زارہ دی نوکرانی رہی ہوں میں سیدہ زارہ دے برتن ڈھونڈی رہی ہوں ایک دن سیدہ انہیں مینوں پوچھا بی بی کتھے دے رہن والی ہیں میں عرض کی تھی سیدہ میں کوفے دے رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ زارہ رون لگ پئی ہوں میں پوچھا سیدہ رویاں کیوں فرمان لگیاں بی بی کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چکے قیدیاں دا قافلہ گزرے گا انہاں قیدیاں نو پانی پلا دیویں انہاں پردیسیاں نو کھانا کھلا دیویں اج کھانا تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لگے آئیاں نبی دی بیٹی نے اکھے آس سیدہ زینب فرما دیا نے اماں انہاں بیلیاں بھی کوئی ہور گل سنا دے کہن لگی میں نے یہ بھی شرف ملے آئے نہ محمد دی بیٹی فاطمہ دی بیٹی زینب نو لوریاں دیں دی رہی ہوں سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا اماں ذرا دیان لبیخ لے میں مدینے والی ہوئی زینب مئی دیا چیخ نکل گئی کہن لگی ربا کڑے دیاڑے بکھینی جنہ دا ذکر عرشاں سے کھیتے جاندے نہیں اور جنہ دا نام کبے لوگ حیان البزاراں سے نہیں سے لے آؤ اس ظالمونہ نبی دیاں دھیاں نو بزاراں سے لے آئے مئی نے قدم پھڑ لے کہن لگی بی بی میرے کوفے والے واسطے بدعا نہ کری کہ بدعا کرنی ہے کہ میرے لئے دعا کری جو میں رہن والی کوفے دیاں پر میں کوفی نہیں میں نبی دیا بھی نوکرانی ہوں سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کر دیا ربا کوفے دے بازار سمائی نے سنو اپنا پرونا بنایا ہے جدو ماشاء بازار آوے انہوں ساڑا پرونا سوائے کے معاف کر دے مئی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چڑی کی روح پرواد کر گئی روح بھی جاندے آنکھیں دی ہوئے گی لے سجنا اسا توڑ نبائی تے جان تیرے لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی نوجوانوں پھر کوفے تو جدو یزید دا دربار آیا یزید نے امام زین العابدین ویکھ کے پوچھے کون ہے لوگ آکھے حسین دا پتر ہے کہندا انہوں کیوں بچا کے لائے ہو قتل کرو انہوں اس ویلے سیدہ زینب امام زین العابدین دے سامنے کھلو گئیاں تے یزید نے للکار کے نا تے علی والی للکار چے فرما دیا میں محمد دی دھیاں میں مدینیوں ٹوری میں رب دی رضا سمجھ کے نہیں بولی میں مکھیوں ٹوری میں رب دی رضا سمجھ کے نہیں بولی میں کربلا آئی میں رب دی رضا سمجھ کے نہیں بولی میں 3 دن پیاس کٹھی میں کربلا بچ ہو رب دی رضا سمجھ کے نہیں بولی فرمان لگی میرے پتر چلے گئے میں نہیں بولی ویر چلے گئے میں نہیں بولی بھانجے گئے میں نہیں بولی بھتیجے گئے میں نہیں بولی سارے ٹر گئے میں نہیں بولی تے کربلا تو لے کے تے ملک شام دے قید خانے تک آ گئیاں میں نہیں بولی رب دی رضا سمجھ کے پر
زین العابدین ایک پھل بچے محمد دے باغ دا لانتیا جے تو رجیا نہیں فرما دیا انہوں نے اجاڑنا ہے اے دے بچوں میرے ویر دی نسل ٹرنی ہے فرما دیا ہون میں بولا کی فرما دیا جے تو زین العابدین ہاتھ بھی لگایا نا تے میں نو نہیں پتا قیامت کدوں آنی ہے پر انج دی بد دعا کرانگی قیامت اج ہی آ جاوے گی پتہ نہیں کیڑے لہجے نہ سیدہ زینب یزید دے دربار چے بولیاں انج لگدا سی علی پہ للکار دینے اس ویلے یزید ڈر گیا تے کہنے لگا تسی چاندے کیو امام زین العابدین نے فرمایا میں نے جلدی مدینے پہنچا میں نے جتنی جلدی ہوندہ مدینے پہنچا انہیں امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے سن تڑپ کے فرمان لگے لانتیا نہ مارے نہ ہونٹا نہ میں نبی نے چوم دیا ویکھی آئی کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دینے سن فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نہیں جڑا محمدی زبان دے چوسے لیندہ رہا ہے جڑا نبی دے موٹیاں تے کھیڑیا میری ملت دے نوجوانوں امام زین العابدین لٹیا قافلہ لے کے جدو مدینے آئے نا تے مدینے دے سارے لوگ باہر کھلو کے پہ اڈیکا کر دے عورتاں آ کے نا تے سیدہ زینب نو لپٹ گئیاں تے کہندیاں ساڑھے مرشد امام حسین کتھے نے نوجوان آ کے امام زین العابدین دے قدم پھڑ لے تے کہندنے شہزادہ علی اکبر کتھے نے حضرت امام حسین کتھے نے ادھر ویکھیا تے ام سلمہ حسین دی نانی میری تیری روحانی اماریاں نال بی بی سغرا دا دامن پکڑیا تے پردہ دار محمد دے گھر دیاں خواتین آیاں تے سیدہ سکینہ وال ویکھے نا تے سیدہ زینب وال ویکھے فرما دیا نے ام سلمہ آپ فرما دیا حسین پترا بڑے دیر گزر گئی مدینے آجا نانا یاد پہ کر دینے اس ویلے مدینے والے دیا چیخاں نکل گئیاں جب پتہ لگے امام حسین شہید ہو گئے سیدہ زینب فرما دیا لوگو ہٹ جاؤ آج میرا دل کر دے پہلے میں نانے نو جا کے دکھڑے سنا ہوا سیدہ زینب تے امام زین العابدین آ کے نبی پاک دی قبر تے لیٹ گئے ظفروال والے ہو آج 1400 سال بعد تو منبر تے بہ کے خطیب کربلا دا واقعہ سناوے تے لوگاں دی چیخاں نکل جاندیاں لوگ کپڑے پھاڑ دیندے نے میں نو سچی دس اس ویلے مدینے کی حال ہویا ہوئے گا جدو امام زین العابدین نے کربلا دا واقعہ سنایا ہوئے گا جدو سیدہ زینب نے سنایا ہوئے گا آ کے قبر رسول تے لیٹ گئے سیدہ زینب نے پھر دسیا کہ میں دے پتر شہید ہوئے کہ میں دے ویر شہید ہوئے امام زین العابدین ساری زندگی پھر مدینے دے بارے کے ککھا دی کلی پا کے گزاری کدے ٹھنڈا پانی سامنے آنا تے پانی وال ویکھ کے رونا کسے پوچھے حضور پانی وال ویکھ کے رون دے کیوں ہو فرما دے بابا یاد آدھا میں نو اصغر یاد آدھا حضرت امام قاسم دی امی جان حضرت ام فروا کربلا دے واقع دے بار ساری زندگی آپ نے کدھر چھاں وچ نہیں گزاری چھاویں نہیں سن بیٹھ دیاں دھپے بیٹھ دیاں سن عورتاں نے پوچھنا سیدہ چھاویں کیوں نہیں بہندیاں فرما دیئے کہ میں باما میں میرا قاسم یاد آندا ہے وہ دھپے شہید ہویا سی سیدہ ام فرما ساری زندگی چھاویں نہ بیٹھیاں امام زین العابدین سیدہ سکینہ تے زینب نے ساری زندگی بعد کدے ٹھنڈا پانی نہیں پیتا کیوں انہوں نے یاد ہوندے سن میری ملت دے نوجوانوں آخری گل کراں امام زین العابدین نو خلیفہ عبد الملک بن مروان نے ایک باری قید چکیتا بند آپ نے بیڑیاں تے ہاتھ کڑیاں پہنائیاں آپ جیل چ گئے تے آپ دا مرید امام زہری کول بیٹھا تے جیل چ کہندا سیدو کدو تک بیڑیاں پاؤ گے امام زین العابدین انج بیڑیاں ول ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں تے زہری کہندا سونیا ایتھے توڑ دتیاں نہیں اوتھے کیوں نہیں سن توڑیاں اوتھے کربلا تو بیڑیاں پا کے ملک شام تک آ گیا سنو جواب فرماندے نے زہری ایتھے تیری میری گل ہے اوتھے او دی میری گل سی اوتھے او دی تے میری گل سی کرتی ہے پیش آج بھی شہادت حسین